سارے جگ وچوں حلیمہ غریبنی سی تے کملی والے نو چک کے امیر بن گئی اونوں زمانے تے کوئی بھی نہ جاندا سی وکھری اوندی جگ تو تقدیر بن گئی رب نے فضل کیتا اوندے بھاگ جاگے او سارے جگ دیاں دائیاں دی پیر بن گئی بسم اللہ الرحمن الرحیم الم یجدک یتیما فآوا صدق اللہ مولانا العظیم کملی والے میں قربان تیری یاد تو کملی والے میں قربان تیری یاد تو آکے جو بے قراراں دے کم آ گئی کملی والے میں قربان تیری یاد تو آکے جو بے قراراں دے کم آ گئی اٹھی باغے مدینہ چو ایسی مہک اٹھی باغے مدینہ چو ایسی مہک کئیاں دکھیاں لاچاراں دے کم آ گئی مل گیا کو اٹھی باغے مدینہ چو ایسی مہک کئیاں دکھیاں لاچاراں اور ہوندی اپنے اپنے مقدراں دی گل ہوندی اپنے اپنے مقدراں دی گل آیاں دائیاں ہزاراں سی مکے دے وحل ہوندی اپنے اپنے مقدراں دی گل آیاں دائیاں ہزاراں سی جیڑی ڈاچی قدم بھی نہ سکتی سی چل جیڑی ڈاچی قدم بھی نہ سکتی سی چل عرش دے شاہ سواراں دے کم آ گئی اٹھی باغے مدینہ چو ایسی مہک کئیاں دکھیاں لاچاراں شان صدیق و فاروق دا کی دساں کیتا اللہ نے جناں دا اچا نشان سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں کملی والے دے یاراں دے کم آ گئی سبز گنبد دے اندر جو بچدی سی تھاں کملی والے دے یاراں کملی والے میں قربان تیری یاد تو آکے جو بے قراراں اور آندی عملان دے ولوں سی سائم شرم کملی والے نے رکھ لیا ساڈا برم دن حشر دے سوہنے دی نظر کرم دن حشر دے سوہنے دی نظر کرم
میرے جیسے عیب کاراں دے کم آ گئی، کملی والے میں قربان تیری یاد تو آ کے جو بے قراراں دے کم آ گئی، اٹھی باغے مدینہ چو ایسی ہی مہک کئیاں دکھیاں لاچاراں۔ حمد و صلاۃ و بعد انتہائی واجب الاحترام ذوی الاحتشام معزز اور محترم سامعین کرام، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، گزشتہ جمعۃ المبارک دے موقع تے آپ حضرات نے پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی بچپن دے حوالے نال چند ایک چیزاں سماعت فرمائیاں اور پھر وقت ختم ہو گیا، بیان مکمل نہ ہو سکیا۔ میں نے وعدہ کیتا سی کہ انشاءاللہ تعالی آئندہ جمعۃ المبارک مزید اس حوالے نال چند ایک گزارشات پیش کراں گا۔ آج دے جمعۃ المبارک دے اندر جتھوں میں نے بات چھوڑی سی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت اماں حلیمہ دی گود دے اندر آ گئے تے اماں حلیمہ لے کے تے اپنے قبیلہ بنو سعد والے گھر دے اندر آ گئیاں، تو سرکار نے اپنا بچپن حضرت اماں حلیمہ دے گھر کس طرح گزاریا، اس حوالے میں انشاءاللہ تعالی چند ایک معروضات عرض کراں گا۔ اللہ تعالی حق اور سچ بیانی دی توفیق عطا فرمائے۔ میں نے آپ حضرات دے سامنے قرآن مجید فرقان حمید دی ایک آیت کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر اللہ تعالیٰ نے اپنے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی شان یتیمی نو بیان فرمایا، کیونکہ ساڈے آقا جدو پیدا ہوئے تو یتیم پیدا ہوئے، تو رب نے اپنے محبوب دی قرآن پاک دے اندر سورت والضحیٰ دے اندر اپنے محبوب دی شان یتیمی نو بیان فرمایا۔ اللہ تعالیٰ نے فرمایا الم یجدکا یتیمن فآوا، اے میرے محبوب تسی یتیم سی تے اسی تانوں پناہ عطا فرمائی۔ یتیم دے دو معنی میں عرض کراں گا۔ پہلا معنی تو عام طور تے یتیم ساڈے معاشرے دے اندر اس نو کیا جاندا ہے کہ جندہ باپ بچپن دے اندر فوت ہو جائے، اسی کہنے ہیں کہ یہ بچہ یتیم ہے، اندہ ابو فوت ہو گیا ہے، تو اے یتیم دا عام معنی ہے۔ لیکن اگر لغت دی کتاب اٹھا کے دیکھا جائے کہ یتیم دا معنی کی ہے، تو لغت دی سب تو مشہور کتاب المنجد ہے۔ المنجد والیاں نے یتیم دا معنی جڑا بیان کیتا ہے وہ یہ ہے، وہ فرماندے نے کہ دنیا والو یتیم او نہیں ہوندا جنوں تسی سمجھ بیٹھے جے، بلکہ لغت کہندی ہے المنجد اٹھاؤ، وہ کہندے نے کہ یتیم او ہوندا ہے جن دی مثل کائنات دے اندر موجود ہی نہ ہوئے۔ یتیم اس نو کیا جاندا ہے جن دے ورگا کائنات دے اندر نہ ہوئے، جن دی مثل نہ ہوئے، جن دی مثال نہ ہوئے، انہوں یتیم کیا جاندا ہے۔ اور ایسا موتی کہ جس نو سنارا خرید ہی نہ سکے، جن دی قیمت اتنی ہوئے کہ جس نو کوئی خرید نہ سکے، انہوں در یتیم کیا جاندا ہے۔ ایسا موتی جنوں سنارا کوئی بندہ خرید ہی نہ سکے، اس نو در یتیم کیا جاندا ہے۔ تو رب تعالیٰ نے اپنے محبوب نو شان عطا فرمائی الم یجدکا یتیمن فآوا، رب نے فرمایا کہ اے میرے سونے محبوبہ اس پوری کائنات دے اندر تیری مثل کوئی نہیں، تیرا مثال کوئی نہیں، تیرے ورگا کوئی نہیں۔ فرمایا کہ اسی ساری کائنات نو اٹھا کے تے تہاڈی پناہ دے اندر دے دیتا ہے، کیونکہ پوری کائنات دے اندر تہاڈے ورگا کوئی نہیں۔ تو حضرات گرامی قدر،
ساڑھے آقا کریم صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے بے شمار شانہ عطا فرمائیاں، جنہ دے وچوں ایک شان یتیمی عطا فرمائی۔ میرے آقا پیدا ہوئے تو یتیم پیدا ہوئے۔ والد گرامی پہلے انتقال فرما گئے جناب حضرت عبداللہ۔ اللہ اکبر۔ آپ جس وقت پیدا ہوئے تو یتیم پیدا ہوئے، اس لیے اتے بے شمار بحث علماء نے فرمائی ہے کہ اللہ نے اپنے محبوب نو یتیم پیدا کیوں فرمایا؟ تو فرماتے ہیں کیونکہ ساڑھے آقا پوری کائنات نبی اور رسول نے، اور یتیمہ نے بھی ساڑھے آقا دے دروازے تے آنا ہے۔ سرکار نو یتیم پیدا کرنے دا مقصد اے ہے تاکہ پیارے آقا دے دل دے اندر مزید یتیمہ دا پیار پیدا ہو جائے۔ جدو بھی کسے یتیم نو دیکھن تو دل دے اندر محبت اور پیار پیدا ہو جائے، اور سرکار کیونکہ خود یتیمی گزارن کے پتہ چلے گا کہ یتیمی دے دل کتنے مشکل اور پریشانی والی ہوندے نے۔ اس واسطے رب نے اپنے محبوب نو یتیم پیدا فرمایا۔ اور جدو آپ تشریف لے کے آئے، گزشتہ جمعے تے میں نے تفصیل عرض کی تھی کہ قبیلہ بنو سعد دے وچوں دائیاں آئیاں، درجن دے قریب دائیاں۔ جیڑی دائی آندی ہے کہ اے بچہ یتیم ہے سمجھ کے چھوڑ کے چلی جاندی ہے، اے تو اے نہ سمجھو کہ او یتیم سمجھ کے چھوڑ دیاں سن، بلکہ ساڈا عقیدہ یہ ہے کہ ساڈے آقا نے انہاں دائیاں نو پسند ہی نہیں فرمایا۔ ایک تو میرے آقا جان دے سن کہ پیچھے ایک غریبنی آ رہی ہے تے میں غریباں دا بھی رسول بن کے آیا ہاں۔ آج اگر غریب رہ گئے تے پھر غریب کتنے دروازے تے جان گے؟ تے فرمایا ایک تو پیچھے میری ماں اماں حلیمہ آ رہی ہے، میں انہوں جا کے بھاگ لانے نے، اور دوسرا او جتنیاں دائیاں آئیاں سن تو محدثین فرماندے نے کہ وہ مشرک سن، اور حضرت اماں حلیمہ نے کدی شرک نہیں فرمایا۔ اس واسطے جدو حضرت اماں حلیمہ بی بی آمینہ پاک پہلی ملاقات ہوئی تو حضور دا دیدار جدو پہلی باری ہویا، میرے آقا آرام پہ کر دینے، لیکن جو ہی حضرت اماں حلیمہ نو دیکھیا تے آپ مسکرا پہ۔ اماں حلیمہ فرما دیا نے سونے دی مسکراہٹ پہ دست دیئے کہ کملی والے نے سانو قبول فرما لے آئے۔ اگے پہلے بڑیاں دائیاں آئیاں تے میرے آقا نے انہاں وال ویکھیا بھی نہیں، تے اماں حلیمہ آئیں تے میرے آقا ویکھ کے مسکرا پے تاکہ پتہ چلے کہ میں تے پہلے دن تو ہی غریباں نال پیار اور محبت کرنے والا ہاں۔ حضرت اماں حلیمہ فرما دیا نے کہ میں سونے نو لے کے گھر آئی، جس طرح آئی میں پچھلے جو میں عرض کیتا مضمون میں اتھے چھوڑیا سی کہ سرکار نو لے کے او ڈاچی جڑی ایک قدم بھی نہیں اٹھا سکتی سی، سب تو تیز رفتار سواری بن گئی، کوئی سواری اس سواری دا مقابلہ نہیں کر سکتی جن دیتے آمینہ دا لال تشریف فرما ہے۔ حضرت اماں حلیمہ فرما دیا نے کہ میں دروازے سے دستک دیتی، میری بیٹی شیمہ نے دروازہ کھولیا۔ حضرت اماں حلیمہ لے کے آن والی، شیمہ دروازہ کھولن والی، میرے آقا مہمان بن گئے نے اماں حلیمہ دے۔ حضرت اماں حلیمہ فرما دیا نے کہ ساڈا خاندان جڑا ہے بڑا مختصر جا، ساڈی فیملی بڑی چھوٹی جیسی۔ حضرت اماں حلیمہ، آپ دا شوہر حارث اور آپ دیاں دو بیٹیاں، ایک دا نام شیمہ، ایک دا نام انیسہ، اور ایک آپ دا دودھ پیندا بچہ چھوٹا جا جنہ دا نام حضرت حلیمہ نے عبداللہ رکھیا۔ یہ نام بھی دستا ہے کہ حضرت اماں حلیمہ مواحد سن، کسی بت دے نام تے نام نہیں رکھیا، زمانہ جہلیت ہے لیکن نام پھر بھی اللہ دا بندہ رکھیا ہے، عبداللہ نام رکھیا۔ تو یہ 5 افراد تے مشتمل خاندان ہے۔ فرماندیاں نے کہ ساڈی چھوٹی جی فیملی تے 6واں وچ مصطفیٰ تشریف لے کے آ گئے، آمینہ دا لال آ گیا، ساڈے آقا 6ویں فرد بن گئے۔ حضرت اماں حلیمہ فرماتی نے جس دور دے اندر میں آقا کریم نو لے کے آئی نا، او ساڈا جڑا زمانہ ہے نا وہ بڑا پریشانی دا عالم ہے۔ فرماتے نے کہ پورے علاقے دے اندر قحط ہے، بارش نہیں ہو رہی، سبزہ نہیں ہو رہا،
غم علم اور دکھ اور پریشانی دا سال ہے. سانو سبزہ نہیں مل رہا سی، درختاں دے پتے کھا کے گزارا کرنے ہاں. عرب دا رواج ہے سی کہ جس سال بارش آنی اس نو بارش والا سال کہہ دینا، اور جس سال پریشانی آنی انہوں غم والا سال کہہ دینا. سرکار نو جس سال لے کے آئیاں وہ غم والا سال ہے، پریشانی والا سال ہے، دکھ والا سال ہے. لیکن حضرت اما حلیمہ فرماندیاں نے جس وقت میں سونے نو لے کے آئے تے رنگ ہی بدل گیا. حلیمہ فرماندیاں نے کہ میرے دن نہیں پھر گئے. سیدہ حلیمہ فرماندیاں نے کہ غریبی دی جگہ امیری آ گئی، دکھ دی جگہ سکھ آ گئے، سکے دی جگہ سبزہ آ گیا تے بھوکے دی جگہ رب نے سانو رزق وسیع عطا فرما دیتا ہے. اللہ اکبر. فرماندے نے سونا آیا تے حالات ہی بدل گئے. کس طرح؟ ایک بار ذرا پیار نہ بولو سبحان اللہ. اللہ اکبر. قربان جاواں میرے مسلمان بھائیو، توجہ فرمانا. حضرت اما حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے جس وقت میں اپنے کریم آقا علیہ الصلوۃ والسلام نو گودی دے اندر پا کے اپنے گھر قبیلہ بنو سعد دے اندر پہنچنیاں، ہویا کہ میرے گھر دے وچوں بلکہ سارے علاقے دے وچوں مشک تے امبر نالوں ود کے خوشبوواں آن لگ پیاں نے. سونے دی آن دی وجہ نال فرماندیاں نے بڑیاں خوشبوواں مہک جاندیاں نے. لوگ ایک دوسرے نو پوچھدے نے خوشبو کتھوں پہ آندی ہے؟ انہاں نو جواب ملدا ہے حلیمہ دے گھر ایک سونا لال آیا ہے، اون دے آمد دی برکت ہوئی ہے، سارے علاقے وچوں کستوری نالوں ود کے خوشبوواں آ رہیاں نے. حضرت اما حلیمہ فرماندیاں نے حالت یہ میرے کول 7 بکریاں سن سرکار دی آمن تو پہلے. جدوں میں حضور نو گودی دے اندر پایا میرے کول 7 بکریاں نے، اور حالات ایسے نے ایک بکری بھی دودھ نہیں دیندی. لیکن جدوں تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام میری گودی دے اندر تشریف لے کے آئے، میرے دن پھر گئے، میرے حالات بدل گئے، میرے علاقے دے حالات بدل گئے. فرماندیاں نے اگے تے 7 بکریاں نے دودھ ایک بھی نہیں دیندی، رب نے سونے دی برکت نال مینوں 700 بکریاں عطا کر دتیاں نے. اگے دودھ ایک بھی نہیں دیندی، ہن ایک بکری اینا دودھ دیندی ہے، میرے برتن بھر جاندے نے، دودھ ختم ہی نہیں ہوندا. فرماندے نے جدو پہلے دن حضور تشریف لے کے آئے نا حضرت اما حلیمہ دے گھر، پہلا دن تے شام دا ٹائم ہویا تے معمول دے مطابق آپ دے شوہر حضرت حارث رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا چھوٹا جا برتن اٹھایا تے اونٹنی دا دودھ دون واسطے تشریف لے کے گئے، کیونکہ اونٹنی دودھ دیندی کوئی نہیں، تو آپ نے معمول دے مطابق چھوٹا جا برتن اٹھا کے دودھ دونا شروع کیتا. حضرت حارث فرماندے نے کچھ ٹائم گزریا، کچھ دیر تو بعد وہ برتن بھر گیا، لیکن دودھ ہجے بھی اونٹنی دے تھنا دے اندر بقایا ہے. میں آواز ماری حلیمہ جلدی کر ایک اور برتن لے کے آ. سیدہ حلیمہ دوڑ کے ایک اور برتن لے کے آ جاندیاں نے. اللہ اکبر. فرماندیاں نے تھوڑی دیر تو بعد دوسرا برتن بھی دودھ نال بھر گیا. پھر میں آکھیا ایک اور برتن لے کے آ. تھوڑی دیر گزری تیسرا برتن بھی بھر گیا، چوتھا بھی بھر گیا. حلیمہ برتن لئی آوے، حارث دودھ چوئی جاندے نے، برتن بھری جاندے نے. تھوڑی دیر گزری بے شمار برتن بھر گئے، ہجے دودھ نچ رہا ہے، دودھ آ رہا ہے. فرمایا حلیمہ جلدی آ، ایک اور برتن لے کے آ. بڑی دیر ہو گئی، حلیمہ واپس نہیں آ رہی. حارث فرمان لگے نہیں حلیمہ برتن لے کے کیوں نہیں آ رہی؟ سیدہ حلیمہ کہندیاں نے اے میرے سرتاج برتن کتھوں لے کے آواں، میرے تے برتن ہی ختم ہو گئے نے. پہلے دودھ پین واسطے نہیں ملدا، ہن دودھ اتنا ہو گیا، برتن ختم ہو گئے پر دودھ ختم نہیں ہوندا. سیدہ حلیمہ فرماندیاں نے سونے دی برکت نال انج لگدا سی جویں رب نے ساڈی اونٹنی دا کنیکشن حوض کوثر نال نہیں کر دیتا ہوندا. فرماندیاں نے اتنی برکت تے فرماندیاں نے کہ جنوں کسے کرو دودھ نہ ملنا تے انہاں آکھنا نہیں جاؤ حلیمہ کرو جا کے لے آؤ. تے فرماتے نے جدوں بھی کسی نے لین آنا
اسی کدی انکار ہی نہیں کیتا سی، جننے بھی لین واسطے آنا اسی برتن بھر بھر کے دے دینے۔ اسے واسطے سیدہ حلیمہ فرماندیاں نے اللہ اکبر، سیدہ حلیمہ فرماندیاں نے سونے دے آن تو پہلے جدو اسی بکریاں دے تھناں نو دیکھنا سانو تھن بھی خشک نظر آندے نے، وچ دودھ نظر ہی نہیں آندا۔ سیدہ حلیمہ فرماندیاں نے کہ جناب تھوڑا جا بھی دودھ میسر نہیں ہے کہ اسی اپنے بچے نو دودھ پلا لئیے، بچے نو شیر پلا لئیے۔ سیدہ حلیمہ فرماندیاں نے میں اپنے شوہر حارث نو کہنا کہ جاؤ آنڈ گوانڈ دے گھرو جاؤ، تھوڑا جا دودھ لے کے آؤ، بچے نو دودھ پلا دئیے، شیر پلا دئیے۔ فرماندیاں نے لوگو سانو منگن دی ضرورت حاجت رہندی سی، آنڈیاں گوانڈیاں گھرو کوئی نہ کوئی چیز منگ لینی، پر جدو دا ساڈا سونا ساڈے گھر تشریف لے کے آیا فرمایا ہن منگن دی لوڑ ہی کوئی نہیں ہے، بلکہ میں آوازہ دے کے آکھنیاں او قبیلہ بنو سعد والیو آ جاؤ، حلیمہ دے گھر آ جاؤ، تے کلیاں نہ آیا جے، برتن لئی آؤ، دودھ لئی جاؤ، برتن لئی آؤ تے بولو دودھ، برتن لئی آؤ دودھ لئی جاؤ۔ میں تے اس طرح کھانگا سیدہ حلیمہ میرے آقا کریم حضرت حلیمہ سعدیہ لنگر محمدی دا ساکی بن کے رہ جاندیے، گویا حلیمہ جون کے کہندیاں ہون گیاں او قبیلہ بنو سعد والیو آ جاؤ، والضحا چہرے دی خیرات لے جاؤ، واللیل دیاں زلفاں دی خیرات لے جاؤ۔ سائیں سردار رحمت اللہ تعالی علیہ آپ دی تے روئی تڑپ گئی، آپ فرماتے نے لوگوں سارے جگ وچوں حلیمہ غریبنی سی تے کملی والے نو چک کے امیر بن گئی، انو زمانے تے کوئی بھی نہ جاندا سی، وکھری اوندی جگ تو تقدیر بن گئی، رب نے فضل کیتا اوندے بھاگ جاگے، وہ سارے جگ دیاں دائیاں دی پیر بن گئی۔ زمانے اندر بڑیاں بڑیاں دائیاں آئیاں جنہاں نے بچے پالے، پر کسے دا نام بھی لوکاں نو یاد نہیں ہے، کسے دے حالات بھی لوکاں نو یاد نہیں نے، پر جس دائی نو نسبت مصطفیٰ دی ملی ہے اللہ اکبر، انہاں دے تے گھر دا نقشہ بھی سیرت نگارہ نے بیان کیتا ہے۔ سیدہ حلیمہ دا نقشہ سیرت نگار لکھتے نے کہ 3 کمرے نے حضرت سیدہ حلیمہ دے، ایک کمرہ ساڑھے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ہے، اس دے نال حضرت اماں حلیمہ اور آپ دے شوہر دا کمرہ ہے، اور تیسرا کمرہ حضرت اماں حلیمہ دے بچیاں دا ہے۔ بلکہ آج بھی جڑے عاشق جاندے نا عمرہ کرنے واسطے حج کرنے واسطے، انہاں دی کوشش ہوتی ہے کہ اسی قبیلہ بنو سعد جتھے عباسی اس مقام تے جائیے، عاشق آج بھی جا کے انہاں مقامات دی زیارتہ کرتے نے جتھے تیرے تے میرے کریم آقا علیہ السلام نے بچپن مبارک گزاریا۔ سیدہ حلیمہ فرماندیاں نے قربان جاواں تیرے تے میرے کریم آقا علیہ السلام بچپن دے اندر کتنے عدل و انصاف والے نے، واہ سونیا تیرے عدل و انصاف تو بھی قربان جاواں۔ سیدہ حلیمہ فرماندیاں نے جدو کملی والا میری جوڑی دے وچ آیا، رب تعالیٰ نے مینوں جوانیاں عطا فرما دیتیاں، مینوں طاقتاں عطا فرما دیتیاں۔ فرماندیاں نے لوگوں پہلے تے جسم دے اندر اتنی طاقت بھی نہیں ہے کہ میں اپنے بیٹے عبداللہ نو شیر پلا لواں، دودھ پلا لواں۔ فرماندیاں نے جدو سونا میری گودی دے اندر آیا، میں اپنے لجپال کریم آقا علیہ السلام نو اپنی چھاتی دے نال لگانیاں، رب تعالیٰ نے میرے وجود دے اندر انیاں طاقتاں عطا کر دیتیاں نے، اور میری چھاتی دے اندر انہاں دودھ رب نے مینوں عطا کر دیتا کہ ساڑھے آقا بھی نوش کر دے نے، آپ دا بیٹا عبداللہ بھی پیندا ہے۔ فرماندیاں نے اگر ایک اور بیٹا بھی ہوندا تے رب نے مینوں انہاں فروانی نال دودھ عطا کر دیتا ہے کہ ایک اور بیٹا بھی ہوندا اندی بھی پرورش اس دودھ نال ہو جاندی۔ انی طاقت رب نے مینوں عطا فرمائی۔
مگر عجیب بات ہے، اگلی بات سنتے جانا، سیدہ حلیمہ فرماندیاں نے واہ سونیا تیری سیرت تو قربان جاواں، تیرے عدل و انصاف تو قربان جاواں۔ سیدہ حلیمہ فرماندیاں نے جدوں میں کریم آقا علیہ السلام نو دائیں جانب تو دودھ پلانیاں تے میرے آقا بڑی خوشی نال نوش کردے نے، پی لیندے نے، پر جدوں میں بائیں جانب تو دودھ پلانیاں میرے آقا منہ ہی نہیں کھول دے، حضور دودھ مبارک نوش ہی نہیں کر دے۔ شارحین نے ارشاد فرمایا اصل دے اندر وجہ اے سی کیونکہ ساڈے آقا دا جڑا دوسرا بھائی اما حلیمہ دا بیٹا عبداللہ ہے، آپ نے اوندا حصہ نہیں پیتا تاکہ کائنات والیاں نو پتہ لگ جاوے میں تے او نبیاں جنہیں بچپن دے اندر بھی اپنے بھائی دا حق نہیں کھادا اور امت نو سبق اے دیتا ہے تسی بھی ساری زندگی اپنے بھائی دا حق نہیں کھانا۔ میں آنا اسی تے اس نبی دے امتیاں جنہیں بچپن دے اندر بھی عدل و انصاف کیتا ہے، جنہیں بچپن دے اندر بھی جناب بچپن دے اندر بھی اپنے بھائی دا حق نہیں کھادا، لیکن وطن عزیز پاکستان دے جڑے حکمران نے میرے آقا دا تے اے پیغام ہے اپنے بھائی دا حق نہیں کھانا تے حکمران سارا پاکستانی لٹ کے کھا جاندے نے۔ تے جناب آج کل تے ایسا دور آ گیا کہ جناب بجلی دے بلاں دے اندر مظلوم عوام تے اتنے ٹیکس ڈالے جا رہے نے کہ بچارے مزدور جڑے نے سارا مہینہ مزدوری کردے نے تے سارے پیسے بل والا لے جاندا ہے۔ خدا را حکمرانوں ہوش دے ناکن لو، یہ زندگی بڑی مختصر ہے، جس دولت واسطے جس زندگی واسطے جس عیش و آرام واسطے تسی تجوریاں بھر رہ جے، بینک بیلنس بھر رہ جے، میں ہاتھ جوڑ کے تانوں اپیل کرنا چاہنا یہ زندگی چند دن دی مہمان ہے، آخر موت آنی ہے، ایک دن منا مر مٹی دے تھلے چلا جانا ہے۔ جدو قیامت والا دن ہوئے گا تسی کس منہ نہ لاکھو گے آقا سی بھی تواڈے امتیاں۔ اگر میرے کریم آقا نے پوچھ لیا کہ تسی غریب عوام نو تنگ کرن والے جے اور غریب عوام دا خون نچوڑن والے جے، میں تانوں اپنی امت دے اندر شامل ہی نہیں کرنا، اس دن تواڈا کی بنے گا؟ آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان گیا۔ سچے دل نال توبہ کر لو اور پاکستان دا جڑا تسی مال کھادا ہے واپس کر دو، خدا را اپنی قبر و حشر کو سامنے رکھو، اور اگر اج سچے دل نال توبہ کرو گے امت مصطفیٰ تواڈے تے راضی ہوئے گی۔ جدو سرکار دے غلام راضی ہون گے مدینے والا راضی ہو جائے گا، عرشہ والا خدا بھی راضی ہو جائے گا، زندگی اچھی ہو جائے گی، موت اچھی ہو جائے گی، قبر اچھا، اور قیامت والے دن بھی بیڑا پار ہو جائے گا۔ تیرے تے میرے کریم آقا دے عدل و انصاف تو قربان جاواں، بچپن دے اندر اتنا عدل پیا کردے نے، اپنے بھائی دا حصہ دودھ دا نہیں پیندے، صرف اپنا حصہ پیندے نے۔ حضرت سیدہ حلیمہ فرماندیاں نے وقت گزرتا جا رہا، سرکار میرے گھر پرورش کر رہے نے، اللہ اکبر۔ ایک دن نا آپ دی پڑوسن ایک ہے جس دا نام ہے دائی خولا، کی نام ہے بولو؟ دائی خولا۔ دائی خولا آ گئی سرکار حضرت اماں حلیمہ دے گھر، کہنے لگی آ حلیمہ میں تینوں اپنے لال دکھاواں، اپنے بچے دکھاواں، میں مکے دے وچوں 2 امیر زادے لے کے آئی ہاں، ایک قطبہ دا بچہ ہے، قطیبہ دا بچہ ہے، دوویں مکے دے سردار نے، تے آ میں تینوں دکھاواں۔ اگے اگے دائی حلیمہ ہے، اگے اگے دائی خولا ہے، پیچھے پیچھے اماں حلیمہ ہے۔ دائی خولا دا مکان آیا، دروازہ کھلیا تے ویکھیا کہ 2 بچے لیٹے نے چار پائی تے نک پہ وگدا ہے تے عجیب و غریب صورتاں نے، تے اماں حلیمہ نے پہلا بچہ ویکھیا تے آپ نے فرمایا ہوں بڑیاں دی عادت ہوندی عورتاں دی کہ نخرے نال ہوں کر دیاں نے، آپ نے فرمایا ہوں اچھا حلیمہ تینوں یہ پسند نہیں آیا، چل اے ویکھ لے اے بھی مکے دے سردار دا بیٹا ہے۔ پہلے تے ایک واری ہوں فرمایا، پھر اماں حلیمہ نے 2 واری ہوں فرمایا۔ آپ نے فرمایا مینوں تیرے لال پسند نہیں آئے۔ دائی خولا بڑی حیران ہے، نی حلیمہ میں تے مکے دے سرداراں دے پتر لے کے آئی
آئیاں تینوں پسند ہی نہیں آئے چل تو وخانا تو کنوں لے کے آئی ہیں ہن اگے اگے اما حلیمہ پیچھے پیچھے دائی خولا آ گیا اما حلیمہ دا مکان او دروازہ کھل دائے تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام اندر آپ آرام پیا کردے نے کمبل دے اندر جدو میرے آقا آرام پیا کردے نے اما حلیمہ نے جدو پردہ سیڑ تے کیتا دائی خولا نے پہلی واری چہرہ ودوہا ویکھیا تے چیخ نکل جاندی ہے رو کے کہندی ہے حلیمہ اگر مہربانی کریں او دوویں تو لے لے اے مینوں دے دے او دوویں تو لے لے تے مینوں دے دے تے جدو اما حلیمہ نے دو واری ہوں کیتا سی دائی خولا کہندی ہے تو دو واری ہوں کیتا ہے میں تیرا لال ویکھ کے چار واری ہوں کراں گی آپ نے فرمایا بھی تو تے آنی سی میں چار واری ہوں کراں گی تے ہن اے لال پیا منگنی ہے فرمایا نا نا تو اے لال دی گل پیا کرنی ہے میں تے سونے دا ایک وال بھی تینوں نہیں دینا میں تے اپنے آقا دا ایک وال بھی نہیں دے سکتی وقت گزردا گیا چند دائیاں حضرت اما حلیمہ دے کول آئیاں نہیں حلیمہ تو بڑی امیر نہیں ہو گئی تو ساری ساری رات دیوا جلا کے رکھنی آپ نے فرمایا تو انہوں کیوں پتہ ہے کہنے لگیاں رات ساڑی آنکھ کھل دیئے تے روشن دان دے وچوں نور دیاں لاٹاں پیا نکل دیاں نے اما حلیمہ نے فرمایا میں تے کوئی دیوا نہیں بال دی میں تے کوئی روشن دان نہیں بال دی اللہ اکبر کہنے لگیاں ایک دوسرے نو نہیں حلیمہ تو کیسیاں گلاں کر رہی ہیں جدو رات دا ٹائم ہویا اچانک آ جاندیاں نے کہندی نہیں حلیمہ تو تے کہنی ہے کوئی دیوا نہیں بال دی آؤ ویکھ تیرے کمرے دے وچوں روشن دان دے وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے سیدہ حلیمہ نے فرمایا آ جاؤ ذرا میرے نال چلو اگے اگے اما حلیمہ پیچھے پیچھے باقی دائیاں جدو دروازہ کھلیا دائیاں ویکھ کے حیران رہ جاندیاں نے نہ دیوائے نہ لال ٹینے نہ کوئی چراغ جلایا گیا ہے بلکہ سونے دے نور نال سارا کمرہ جگمگ پیا کردا ہے تے منظر کی بنیا ہویا جدو انہوں نے ویکھیا نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری مکھڑا نال میری دعا ہے آج رات سو جاؤ تہاڈی قسمت جاگ پوے تہانوں نوری مکھڑا بھی نظر آوے واللیل دیاں زلفاں بھی نظر آن تے جدو سونے دا حسن و جمال ویکھو تے پھر کہنا پوے گا نوری مکھڑا نال زلفاں اپنے آقا دا حسن دا قصیدہ مل کے پڑھو نوری مکھڑا نال زلفاں کالیاں نوری مکھڑا نال اے صدقے واری جان ویکھن والیاں اے صدقے واری جان ویکھن ایک واری پڑھو نوری مکھڑا نال زلفاں حضرت اما حلیمہ فرما دیاں نے جس وقت میں کسی کمرے دے اندر جانا ہوندا تے اندھیرا ہوندا فرما دیاں نے میں سونے نو گود دے اندر اٹھا لینیاں جدو سونے نو اس کمرے دے اندر لے کے آنا سارا کمرہ ہی روشن ہو جاندا ہے نوری مکھڑا نال زلفاں اے صدقے واری جان ویکھن حضرت اما حلیمہ فرما دی کہ جدو سرکار چلن لگ پے تے پھر بھی اگر اندھیرا ہوندا سی تے میں سونے نو بلانا حضرت علامہ قاری ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ صاحب تفسیر مظہری آپ تفسیر مظہری دے اندر فرماندے نے کہ حضرت اما حلیمہ چار طریقے دے نال سونے نو بلاندیاں سن سب تو پہلی آواز حضرت اما حلیمہ نے لگانی مکی محمد صلی اللہ علیہ وسلم
مطلبی محمد، قریشی محمد، ہاشمی محمد صلی اللہ علیہ وسلم حضور تشریف لے کے آندے نے تیرے تے میرے کریم آقا اپنے ننے ننے قدم اٹھا کے آندے نے تے سیدہ حلیمہ فرما دیاں نے سونیا ذرا دروازے دے وچ کھڑے ہویا جے میرے آقا کمرے دے دروازے دے اندر کھڑے ہوندے نے تے سونے دے نور نال سارا کمرہ ہی روشن ہو جاندا ہے تے میاں صاحب نے فرمایا سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے تے جے پتھر دل والا ویکھے اکھی پانی آوے پیار نہ کہہ دو سبحان اللہ آؤ مسلمان بھائیو توجہ فرمانا ایتے میرے کریم آقا علیہ السلام دے حسن و جمال دی بات ہے نا آؤ میں توہانوں اپنے آقا دا بچپن مبارک سناواں ساڑھے آقا کریم دا بچپن مبارک کتنا حسین ہے کتنا پیارا ہے سیدہ حلیمہ فرماندیاں نے جس طرح بچپن دے اندر بچے روندے نے میرے آقا روندے ہی نہیں نے سیدہ حلیمہ فرماندیاں نے بچپن ہے پر بچپنا کوئی نہیں بچپن تو ہے پر بچپنا کوئی نہیں فرما دیا نے میں کی ویکھنیاں جس طرح عام بچے بستر تے پیشاب کر دیندے نے عام بچے بستر ناپاک کر دیندے نے بچے ماں دی گودی خراب کر دیندے نے پیشاب کر دیندے نے فرما دیا نے لوگو میرے سونے دیاں عادتاں وکھریاں نے کدی بستر خراب نہیں کیتا کدی ماں دی گودی خراب نہیں کیتی کیونکہ دسیا میں ماں دیاں گودیاں خراب نہیں بلکہ آباد کرن واسطے آیا ہواں آپ فرما دیاں نے سونے دا پیشاب دا وقت مقرر ہے اپنے ٹائم تے مینوں پتہ ہوندا سی ہن سونے دے پیشاب دا وقت ہے اپنے وقت تے فرمایا میں پیشاب کروا دینیاں میرے آقا نہ کوئی چادر گندی کردے نے نہ بستر خراب کردے نے نہ ماں دی گودی خراب کردے نے مسلمانوں بچپن تسی بھی گزاریا اسی بھی گزاریا بڑے بڑے امیر زادے ہر بندہ بچپن گزاردا ہے لیکن خدا دی قسم جن نے بھی بچپن گزار گزاریا ہے جتنا بھی امیر زادہ کیوں نہ ہوئے جن نے بھی بچپن گزاریا ہے بچپن دے اندر سانو ہوش کوئی نہیں ہوندی ہر کوئی اپنی ماں دا محتاج ہے اپنے باپ دا محتاج ہے اپنے بہن بھائی دا محتاج ہوندا ہے پر ایک کوئی کملی والا ہے جڑا رب تو علاوہ کسے دا محتاج ہی کوئی نہیں ہے ساڈے آقا اس کائنات دے اندر کسے دے محتاج نہیں نے سیدہ حلیمہ فرماندیاں نے میں اکثر ویکھنیاں نبی پاک بچیاں دی طرح شور بھی نہیں کردے اور حیا اینی ہے ساڈے آقا کریم شرم و حیا والے اینے نے فرماندیاں نے لوگوں کدی اپنے سونے نو کجنا ہی نہیں پیا جدوں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دا جسم مبارک ننگا ہو جاندا ہے آپ اتنی شرم و حیا والے نے بچپن دا زمانہ ہے آپ شور ڈال دے نے روندے نے فرماندی جدوں میں دوڑ کے جانی ہاں کہ میں جا کے پردہ کر دیواں میں جا کے اتے کپڑا ڈال دیواں فرماندیاں نے لوگوں عجیب منظر ہے میرے جان تو پہلے ہی کوئی پردہ فرما دیندا ہے اس طرح محسوس ہوتا ہے جس طرح قدرت آپ انتظام کر دی ہے سونے دی پرورش رب آپ پیا فرماندہ ہے چند سہیلیاں حضرت اماں حلیمہ دے کول آئیاں دائیاں او دائیاں جڑیاں درجن دائیاں جڑیاں مکے دے وچوں بچے لے کے آئیاں سن آ کے کہن لگیاں نہیں حلیمہ ساڑھے بچے بھی نہیں تیرا بھی بچہ ہے تے ساڑھے علاقے میں ایک کوئی کھوئے جتھے پانی ہے اوتھے جا کے اسی ہر روز کپڑے دھونیاں کہ بچے وچ پیشاب کر دیندے نے کپڑے خراب کر دیندے نے بستر خراب کر دیندے نے اسی ہر روز جا کے کپڑے دھونیاں تے تو کدی نہیں آئی تو کدی آئی نہیں سیدہ حلیمہ نے فرمایا مینوں لوڑ ہی کوئی نہیں پئی کدی ایک کہن لگی نہیں حلیمہ کیسیاں گلاں پیا کرنی ہیں تو بھی مکے دے وچوں لے کے آئی اسی بھی مکے دے وچوں لے کے آئے آپ نے فرمایا دائیو سچ کہہ رہیاں ہو تہاڈے بھی مکی میرا بھی مکی تہاڈے بھی عربی میرا بھی عربی پر سن لو میرا تہاڈیاں ورگا نہیں تہاڈے میرے ورگے نہیں وجہ کی ہے فرمایا تہاڈے بچے پاک نو پلیت کر دیندے نے میرا سونا پلیتاں نو بھی پاک کر دیندا ہے
وَيُزَكِّيهِمْ دیا شانہ لین والا اے سونا ہے، اے تے مزکی بن کے آیا ہے۔ فرمایا اے تے پلیتاں نو پاک کرن واسطے آیا ہے، اے تے فرمایا او شانہ لے کے آیا ہے۔ فرمایا تہاڈے بچے بیمار ہو جاندے نے تے میرا سونا بیماراں نو شفاواں دین والا ہے۔ کس طرح سیدہ حلیمہ فرماندیاں نے جدو سرکار آئے نا تے برکتاں دی دھم پہ گئی پورے علاقے دے اندر کہ حلیمہ دے گھر او بیٹا آیا جن دی شانہ نرالا نے اتنی نرالی شان والا سونا ہے۔ فرمایا کہ حلیمہ بڑی مقدرہ والی ہے، لوگ بیمار ہو جاندے نے حضرت اماں حلیمہ دے گھر آندے نے، کسی نو بخار ہو جانا، بچہ بیمار ہو جانا، سیدہ حلیمہ دے دروازے تے آ کے دستک دیندے نے۔ آپ نے پوچھنا کون؟ انہاں آکھنا نہیں حلیمہ ساریاں برکتاں تو کلی نے رکھ لینیاں نے، ذرا دروازہ کھول بخار ہو گیا ہے۔ پھر دروازہ کھٹکھٹانا، دستک ہونی، پوچھنا کون؟ حلیمہ دروازہ کھول بچہ بیمار ہو گیا۔ جدو شام دا ٹائم ہونا ہے ادھر جناب سارے بیمار آ جانے حضرت اماں حلیمہ دے گھر تے میرے کریم آقا علیہ السلام نو اماں حلیمہ نے گود دے اندر اٹھا لینا تے ید اللہ دا گورا گورا ہاتھ بیماراں دے اتے پھیر دے جانا۔ اور سیرت نگار لکھ دینے رب کعبہ دی قسم جس بیمار نو مصطفیٰ دا ہاتھ لگ جاندہ ہے اللہ انو شفا عطا کر دیندہ ہے۔ فرمایا وقت گزرتا گیا، حضرت سیدہ حلیمہ فرماندیاں نے آؤ اور میں تانوں اپنے آقا دا بچپن مزید سناواں، وقت تھوڑا ہے ذرا توجہ فرمانا۔ جدو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 2 مہینے دی ہو گئی، سیدہ حلیمہ فرماندیاں نے سونے نے ہتھاں تے پیراں تے چلنا شروع فرما لیا، یعنی رڑن لگ پہ میرے آقا۔ جدو میرے کریم آقا علیہ السلام دی عمر مبارک 3 مہینے دی ہوئی تے سونا دیوار نو پکڑ کے کھڑا ہو جاندہ ہے۔ جدو میرے کریم آقا دی عمر 4 مہینے دی ہوئی سونے نے ٹورنا شروع کر دیتا۔ جدو میرے کریم آقا دی عمر 5 مہینے دی ہوئی میرے آقا دوڑن لگ پہنے۔ جدو سونے دی عمر مبارک فرماندیاں نے 8 مہینے دی ہوئی تے میرے آقا نے سونیاں سونیاں گلنا شروع کر دیتیاں تے جدو 9 مہینے دی میرے آقا دی عمر ہوئی اینا فصیح اور بلیغ کلام کر دینے اماں حلیمہ فرماندیاں نے میں خود سوچ کے حیرانہ 9 مہینے دی عمر دی اندر میرے آقا اس طرح پیا گلاں کر دینے جس طرح سیانا بھی نہیں کردہ۔ 9 مہینے دی عمر دے اندر میرے آقا تیر اندازی فرمان لگ پے، میرے آقا فصیح تے بلیغ کلام کرن لگ پے۔ اللہ اکبر۔ تے سیدہ حلیمہ فرماندیاں نے لوگو جڑا پہلا کلام میرے آقا نے فرمایا اج ساڈے بھی بچے بول دے نے، پہلے کی کہندے نے ماما بابا ماں باپ دا نام لیندے نے۔ اللہ اکبر، قربان جاواں میرے مسلمان بھائیو، لیکن میرے کریم آقا علیہ السلام جدو پہلا کلام فرمایا قربان جاواں سرکار دی بولی تو جدو یوحا دے لباں دے وچوں وما ینطق عن الہوا دی زبان دے وچوں پہلا کلام فرمایا تے ماما بابا کوئی اور گل نہیں کیتی، بلکہ سیدہ حلیمہ فرماندیاں نے میرے سونے نے جدو پہلی والی رب کھولے تے آواز آئی اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرۃ و اصیلا۔ یہ ساڑھے آقا نے سب تو پہلے کلام فرمایا۔ سیدہ حلیمہ فرماندیاں نے کہ ہجے حضور نے بولنا شروع نہیں فرمایا تے کدی کدی میں پیار نال سرکار دے لباں دے نال کان لانے سونا کی گنگن آ رہے ہیں تے مینوں آواز آنیاں سونا پڑھ رہے لا الہ حق لا الہ
عاشق کہندہ ہے چھیڑ کے ذکر لا الہ دھوم مچا گئے حضور، چھیڑ کے ذکر لا الہ دھوم مچا گئے حضور، سارا جہاں تھا محو خواب آ کے جگا گئے حضور۔ سیدہ حلیمہ فرمادیاں نے ہجے بولنا بھی شروع نہیں کیتا تے پڑھدے نے لا الہ حق لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ سیدہ حلیمہ فرمادیاں نے میرے سونے دا ایڈا سونا بچپن ہے، انیاں چنگیاں عادتاں نے، اتنیاں پیاریاں عادتاں نے، جدو سونے نے میٹھا میٹھا بولنا شروع کیتا تے انداز کیے، جدو بھی میں کوئی چیز پکڑا نہیں ہاں سونا کہندہ ہے بسم اللہ، جدو کوئی چیز اٹھان دینے تے کہندے نے بسم اللہ، جدو مینوں کوئی چیز پکڑان دینے تے کہندے نے بسم اللہ۔ فرمادیاں نے لوگو بچپن تے ہے پر بچپنا کوئی نہیں، میرا سونا جیڑا بھی کام کردہ ہے سیانیاں والا کردہ ہے۔ فرمایا کہ جس طرح اچھے سیانے بزرگ کردے نے میرے آقا بچپن دے اندر اس طرح کام کردے نے، انج پیا لگدا ہے ساڈا رب اپنے محبوب دی آپ ہی پرورش پیا کردہ ہے۔ میرے اعلیٰ حضرت نے فرمایا اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا باتی صورت پہ لاکھوں سلام۔ پیار نہ کہہ دو سبحان اللہ۔ حضرت اما حلیمہ فرماتی ہیں سونے دی 3 مہینے دی عمر ہوئی نا تے میں اپنے سین دے اندر کام کر رہی ہوں تے میں ویکھیا کہ سونے نے ایک ہاتھ زمین تے رکھیا ایک دیوار نہ رکھیا تے سونا اٹھ کے کھڑا ہو گیا۔ عمر کنی ہے 3 مہینے، عمر کنی ہے ساڑھے بچیاں نو ہوش نہیں ہوندی، واہ سونیا تیری ہوش تو قربان جاواں۔ 3 مہینے دی عمر ہے تے زمین تے ہاتھ رکھیا تے دیوار نال ٹوٹ کے کھڑے ہو گئے۔ اما حلیمہ فرمادیاں نے کہ میں دوڑ پئی کہ کدھر سونا گر نہ جاوے، فرمادیاں نے کہ سونا تے ٹرن لگ پیا تے فرمادیاں نے کہ پھر میں پیچھے پیچھے تے سونا آگے آگے۔ اما حلیمہ فرمادیاں نے میں پیچھے پیچھے تے سونا آگے آگے جا رہا ہے، اتنی جلدی حضور چلن لگ پے، اتنی جلدی حضور بولن لگ پے۔ کیسا حضور دا چلنا ہے۔ نوجوانوں بچپن اسی بھی گزاریا، آج گھر جاؤ نا اپنی ماں کو پوچھنا کہ امی جان جدو میں پہلی واری ٹریا سا، پہلی واری دو تہانوں کی ہویا سی تے ماں تو انہوں کول بٹھا کے آکھے گی آ میں تینوں دساں جدو پتر پہلی واری ٹوٹ دینے ماما نو چاہ چڑھ جاندے نے تے ماما نو خوشیاں چڑھ جاندیاں نے تے ماں اس ٹائم دوبارہ جوان نہیں ہو جاندی جس طرح انیاں خوشیاں ہوندیاں نے تے ماما تے وہ تاریخ بھی لکھ لیندیاں نے جس دن اسی ٹرے تے ماں اتنا پیار کر دی اس دن کہ صدقے باری جاندی ہے تے نالے مٹھی چیز پکا کے ماما منڈیاں نے، بلکہ ماما اپنی ماما نو فون کر کے کہندیاں نے امی جی مبارک ہوئے تے وہ کہندی بیٹا کا دی مبارک پہ دینی ہے، عرض کر دی امی جان آج میرا مٹھو میرا پپو میرا چان ٹرن لگ پہ ہے۔ اللہ اکبر تیرا میرا مٹھو چان ٹرے انہیں چاہ چڑھ جاندے نے۔ ہن ذرا تصور کر بیڑا اما حلیمہ دا ہوئے ٹرن والا رب دا محبوب ہوئے تے اما حلیمہ نو کنے کے چاہ چڑھے ہون گے، اما حلیمہ کنیاں کو خوش ہویاں ہون گیاں۔ اے تے او محبوب ہے جڑا مکے دی گلی میں ٹردا اللہ فرماندا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ سونا ایک گلی میں ٹرے رب سارے شہر دیاں قسماں اٹھا لیندا ہے، توجہ کرنا سونا ایک گلی میں ٹردا ہے رب سارے شہر دیاں قسماں اٹھا لیندا ہے تے جس ویڑے دے اندر اما حلیمہ دے گھر دے اندر میرے آقا نے 4 سال تو بھی زیادہ عرصہ گزاریا ہوئے گا، اس اما حلیمہ دا کنا مقام ہوئے گا، اس حلیمہ دا کنا مقام ہوئے گا۔ نہیں حلیمہ آنڈ گوانڈ کہندے نے کہ ہون کدی نہیں تو کوئی چیز منگی پہلے منگ لینی سے۔ اما حلیمہ فرما دی میں نے لوڑ ہی نہیں پئی۔ نہیں حلیمہ تو باہر بھی نہیں آنی ہے۔ فرمایا وہ سارا دن گلیوں صحراؤں میں گھوم لیتی تھی، جب اسے بھوک لگتی تھی محمد کے لبوں کو چوم لیتی تھی۔
قربان جاواں او حجر اسود جنوں میرے آقا نے ایک واری چومیا او تے اج تک گناہ پہ بخشاوے تے اج تک کعبے دی دیوار نہ لگے تے انی شان والا ہے تے او حلیمہ جڑی صبح بھی سونے نو چومدی رہی تے شام بھی سونے نو چومتی رہی، اس حلیمہ دا کتنا مقام ہے۔ حضرات گرامی قدر میری کوشش سی کہ میں اس مضمون نو مکمل کر لواں کیونکہ ربیع الاول دا مہینہ گزر گیا بلکہ تو لیکن مضمون جڑا ہے وہ مکمل نہیں ہویا، وقت ہو گیا۔ چند حضور دے بچپن دے مزید واقعات انشاءاللہ تعالی بڑے پیارے پیارے کہ حضور اماں حلیمہ دیاں بکریاں کس طرح چران واسطے گئے اور میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا بچپن دے اندر شک صدر کس طرح ہویا۔ عام طور تے عورتاں 2 سال بچے نو اپنے کو رکھ سکدیاں سن تے اماں حلیمہ نے 4 سال حضور نو اپنے کول کیوں رکھیا؟ انشاءاللہ تعالی بڑے پیارے پیاریاں باتاں نے آئندہ جمعہ تے عرض کراں گے، اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔